دوزخ دا ذریعہ بنسی کدورت حسین دی۔ اسلام کوں ہے اج وی ضرورت حسین دی۔ واہ، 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 واہ۔ بہت شکریہ۔ دوزخ دا ذریعہ بنسی کدورت حسین دی۔ اسلام کوں ہے اج وی ضرورت حسین دی۔ نیزے تے پڑھدا رہیا اے سید قرآن کوں، قرآن پڑھدا رہیا اے سورت حسین دی۔ بہت شکریہ، بہت شکریہ۔ اور اوہ مائیک دے نیڑے تھوڑی دیر۔ اے حاکم رب دے قہر توں ڈر، قصہ مک ونجݨے زندگی دا۔ وقت دے حاکم نال اک گل کردا پیاں کہ اے حاکم رب دے قہر توں ڈر، قصہ مک ونجݨے زندگی دا۔ اوئے تیرے کتے ہی سمدن مخمل تے، ساتھ کوئی نہیں لڑ کفنی دا۔ واہ، واہ، واہ۔ بہت شکریہ۔ اے حاکم رب دے قہر توں ڈر، اے قصہ مک ونجݨے زندگی دا۔ اوئے تیرے کتے ہی سمدن مخمل تے، ساتھ کوئی نہیں لڑ کفنی دا۔ تے میں سنیا اے فیصل عرش ہلیندئی، ٹھڈا ساہ مزدور دی دھی دا۔ اوئے کل کناں دیاں والیاں ویچ کے بھریا اے بندے ہک شودے بل بجلی دا۔ تابعدار، بہت شکریہ۔ اے حاکم رب دے قہر توں ڈر، قصہ مک ونجݨے زندگی دا۔ اوئے تیرے کتے ہی سمدن مخمل تے، تے ساتھ کوئی نہیں لڑ کفنی دا۔ تے میں سنیا اے فیصل، میں سنیا اے رب، میں سنیا اے فیصل عرش ہلیندئی، ٹھڈا ساہ مزدور دی دھی دا۔ اوئے کل کناں دیاں والیاں ویچ کے بھریا اے شودے ہک بندے بل بجلی دا۔ اور ہن اپنیاں گلاں کہ دلا رج لئی روسیاں ڈھول دیاں، مونجھ کر کے رکھ نہیں چھڈیا۔ واہ، واہ، واہ۔ دلا رج لئی، رج لئی روسیاں ڈھول دیاں، مونجھ کر کے رکھ نہیں چھڈیا۔ اساں دوہاں نوں سازش دشمن دی، کر آخر وکھ نہیں چھڈیا۔ اور اوہدے نال جدوں کنی لگ گئی اے، مڈھوں روون اکھ نہیں چھڈیا۔ سدھی گل اے اودراں ڈھول دیاں، پلے فیصل ککھ نہیں چھڈیا۔ اور انجے اج کل دے ماحول نال ہک شعر کہ انجے ڈب چھڈی رکھنا اے سانگیاں دا، جیہڑا آہنا اے اندر جنون اے۔ اوئے میرے کول ثبوت اے، مین پک اے ہو گئے ہن پتلے خون اے۔ اور توں تاں آہنا اے فیصل تیری کال آوے، آ ویندا یار سکون اے۔ مڑ ایہہ دس کل تیرا ویٹنگ وچ رہیا 3 گھنٹے کیوں فون اے؟ نال میں خیالات اور کہ بولے کدی نسے پر اوہدے ناز تے نخرے اکھ ویکھ کے ٹھردی پئی اے۔ رخسار دا تل تے چیرویں اکھ مینوں کدن وسردی پئی اے۔ فی الحال تاں فیصل دل دی حسرت وچے دل دے مردی پئی اے۔ کدی ہفتے بعد دسی ویندا اے، بس جون گزردی پئی اے۔ تابعدار بھائی، حکم ہویا جناب، جینوں ہتھاں دی چوگ تے پالیا ہا، اوہنوں فیصل میں ازما چھڈیا اے۔ آل نبی اولاد علی قبلہ شاہ صاحب تشریف فرما ہن۔ بریک جیہی گل بھائی ندیم، بھائی نیاز، جینوں ہتھاں دی چوگ تے پالیا ہا، اوہنوں فیصل میں ازما چھڈیا اے۔ میری آس دے اس کل پڑھ چھوڑن، اوہدا میں سر آپ ونجا چھڈیا اے۔ اور بے ٹائما روز بلیندا ہا، ہائی کڑما ٹانگے لا چھڈیا اے۔ جیندی بانگ تے ڈھول جدا ہویا ای، میں وی پھد کے ککڑ کہا چھڈیا۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ۔ بہت شکریہ جی، بہت شکریہ۔ تابعدار جی۔ واہ، واہ۔ اور اوہدا خط انجیل دا ورقاں۔ جے اس لڑ پیاں ہجر دی اگ دے وچ، میرا جسم تراڑی رکھیا اے۔ واہ۔ کیتا کوئی نہیں صرفہ ہتھ پیاں میں، سجا ویر اگاڑی رکھیا اے۔ اور بڑی چیٹ دا لکھیا ای خط فیصل، اس پڑھ کے پاڑی رکھیا اے، تے اوہدا خط انجیل دا ورقہ نا، میں وی پاڑ کے ساڑی رکھیا۔ اور سجناں دی اوکھ توں سر نہیں چھکیا، انجے عمر ادھیک ونجائی نہیں۔ قابو رکھیا اے الہڑ جوانی نوں، لا ہجر دا سیک ونجائی نہیں۔ اور چنگا جیں وی کیتا اے ہاں تے رکھیا اے، کسے بشر دی نیک ونجائی نہیں۔ ٹکا ویندیاں کیتا اے ساری زندگی، میں فیصل ٹیک ونجائی نہیں۔ سجناں دی سجناں دی اوکھ توں سر نہیں چھکیا، انجے عمر ادھیک ونجائی نہیں۔ اوئے قابو رکھیا اے الہڑ جوانی نوں، لا ہجر دا سیک ونجائی نہیں۔ تے چنگا جیں وی کیتا اے ہاں تے رکھیا اے، کسے بشر دی نیک ونجائی نہیں۔ ٹکا ویندیاں کیتا اے ساری زندگی، میں فیصل ٹیک ونجائی نہیں۔ اور لا غرض دی سنگت توں لکھ واری توبہ اے۔ دل انج دا یار ترٹھا اے۔ اوئے تیتھوں کناں تائیں رج بھائیوال گیاں، من ہو گیا سنگت توں مٹھا اے۔ اور ہن رل کے ٹرن the آسنگ رہی نہیں۔ ویلا نبھیا چون اکٹھا اے، جو نہیں ٹکیا فیصل آلھنے چوں، بچہ ہک واری جدن وی ڈھٹھا اے۔